يقوم الناس
صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمدا سناواں تے کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں رحمت کونین خواجہ بدر و حنین سرور کل ہادی سبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے بزرگ دوستو عزیزو احترام دے لائق ماؤ بہنوں معززات بیٹیوں دعا ہے اللہ اپنی رضا رحمت واسطے جمعہ المبارک دی اس مقدس حاضری نو مبارک گھڑیاں نو اللہ اپنی رضا رحمت واسطے منظور و مقبول فرمان بعض و نصیحت دا سلسلے دے اندر جمعہ المبارک دا خطبہ یوم یوم والے واز نال معنون ہے اس جمعہ المبارک دے خطبے دا نام یوم والا واز ہوئے گا جنیاں آیاتاں اللہ دے قرآن وچوں پڑھاں گا او لفظ یوم کولو شروع ہون گیاں اور اے خطبہ یوم والا واز کہلائے گا اوہ یوم جڑا دہاڑی میرے تہاڈی زندگی دے اندر گزرنے والا دن گزردا ہے بندہ دن گزاردا ہے اور سمجھدا ہے کہ دن اج دا دن خوشیاں دا دن گزریا اج دا دن غمیاں دے اندر گزریا اج دا دن اللہ دے حضور نیکی کردیاں گزریا چنگائی کردیاں گزریا زندگی دے اندر کچھ دن بندہ تاریخی دن شمار کرتا ہے سمجھدا ہے کہ او دن میرے تاریخی دن تاریخی اہمیت دا حامل ہے جویں طرح اس پاکستان دے اندر یوم پاکستان دا دن ہے یوم سن پینٹ دا دن ہے یا اس طرح دن زندگی دے اندر آندے جاندے رہندے نے دنوں دی اہمیت زندگی دے اندر بندے دی اہمیت جانی پہچانی جاندی ہے ہر بندہ یاد کرتا ہے کہ فلاں دن ایک تاریخی دن سی جس دن دے اندر مینو اللہ نے اے خوشی میسر فرمائی فلاں دن میرے واسطے بڑا تاریخی اہمیت دا دن ہے جے دن میرے اتے اس طرح دی پریشانی اللہ محفوظ فرمائے پریشانی آئی خیال کرتا ہے فلانا دن ایک ایسا دن ہے جے دن میرے ابو دا سایہ میرے سر تو رخصت ہویا خیال کرتا ہے فلانا دن ان دی اہمیت دا حامل ہے جی دن میری امی نے داغے مفارقہ داغے جدائی دیتے غرض یوم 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 نو ساڈی زندگی دے خوشیاں غمیاں دکھاں سکھاں دے دنوں نال اہمیت ہے مگر میں جس دن دا تذکرہ کرنا ہے او نہ دنیاوی زندگی دیاں خوشیاں نال متعلق ہے نہ دنیاوی زندگی دیاں تکلیفاں نال اپنا پریشانیاں نال متعلق ہے نہ ہی وہ دنیا تے گزرے ہوئے اہدے دن بے انتہائی نہ خوشگوار گزرے ہون نہ خوشگواریاں دا ذکر ہے نہ خوشگواریاں دا ذکر ہے نہ خوش کن دنا دا ذکر ہے نہ پریشان کن دنا دا ذکر ہے میں جس دن دا تذکرہ اور ذکر چھیڑنا چاہنا ہاں او تذکرہ او دن اس دن دی اہمیت جس دن نو تسی پنج وقت نماز اندر یاد کر دیا خیا دے دے مالک یوم الدین مالک ہے اللہ قیامت والے دن دا
میں اس قیامت والے دن دا تھوڑا جتنا تذکرہ اج دے جمعت المبارک دے خطبے دے اندر عرض کراں گا جیدا نام اس اہمیت دے پیش نظر یوم والا خطبہ یوم والا وعظ کہلائے گا۔ اللہ اکبر۔ مولا کریم نے قرآن مجید اندر اس دن دی اہمیت بیان فرما دے ہویا فرمایا يوم يعظ الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا يا ويلتى ليتني لم اتخذ فلانا خليلا۔ جے دن انسان اپنے ہتھاں تے چک وڈ وڈ کر کے کھان گے، یہ غصے نال پریشانیاں نال اس حالت انسان پہنچا ہوئے گا، ہاتھ مارے گا جی میں افسوس تے حیف تے حسرت نال بندہ تلی عمل دا میاں چک وڈ دا خیادہ ہے ہائے کی بنیاں، او دن گزر گئے وقت گزر گیا تے میں کر کچھ نہ سکیا۔ اللہ فرما دے نے یاد کرو اس دن نو تذکیر بھی یا اللہ نال ایک دا ایک دن والا ہے جے دن مجرم لوگ سب لوگ اپنے ہتھاں تے چک وٹ وٹ کر کے کھان گے اور نالے کہن گے ہائے اسی اللہ دے رسولاں دا کہا منیا ہوندا، پہلی امتاں نال متعلق اپنے اپنے رسولاں دے کہے یاد کر کے اور پاک محمد رسول اللہ دے امتے خیال کرن گے ہائے اسی کائنات دے 14 طبقہ دے امام پاک پیغمبر جناب محمد رسول اللہ دا کہا منیا ہوندا۔ اللہ نالی کخن گے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے میں فلانے بدماش نال دوستی نہ کیتی ہوندی، ہائے میں فلانے بدماش نوں بیلی نہ بنایا ہوندا، فلانے برے بندے دیاں مجلساں وچ نہ بیٹھا ہوندا، فلانے برے بندے دیاں مجلساں وچ رہ کر کے میں اپنی زندگی دے قیمتی لمحات نہ کھوندا۔ یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، این دا دن میاں دل ہلا دینے والا، این دا دن چہریاں تو ہاسے تے مسکراہٹا کھو لینے والا، این دا دن جس دن نو اللہ نے کتے فرمایا یوم الفصل فیصلے دا دن، کتے فرمایا یوم لا ینتقون ولا یوزن لہم فیعتذرون ویل یومئذ للمکذبین۔ او یوم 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 اللہ نے 29 مقام تے سورہ مرسلات اندر فرمایا جو اللہ دے محبوب کریم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نالے مرسلات دیاں تلاوتاں کر دے شامی تے صبح، نالے رو رو کر کے میرے پیرے پیغمبر دی داڑی بھج جاندے۔ حضرت فرماندے او لوگو کیا بنے گا قیامت والے دن، میرے نبی فرمایا کردے سن مینو ان دو صورتاں نے وقت نالو پہلے بڈیاں کر چڑیا ہے، دخر تے مرسلات نے میں محمد کریم نو وقت نالو پہلے بڈیاں کر دیتا ہے۔ اللہ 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 اللہ، این دی اس دن نو اہمیت حامل میاں جس دن دا تذکرہ نماز اندر کردا تے روز ہے، یوم مالک یوم الدین، اللہ مالک قیامت والے دن دا۔ اج اس دن دی اہمیت دے بارے دے اندر ایک تاریخی خطبہ یاد رکھی میرے نوجوان واسطے، میرے چھوٹے بچیاں واسطے، میرے بزرگاں واسطے۔ اللہ کولو دعا کر اللہ نے جویں دنیا تے ذلیل نہیں کیتا، اللہ اس دن دے آخرت دے دن دیاں ذلتاں تو بھی محفوظ فرما لیں۔ یو اللہ اکبر۔ اللہ دے دربار اندر بندہ پیش ہے، پھر پیشی نو معمولی نہ جانیا کرو، مذاق مسخری نہ سمجھیا کرو۔ فرمایا لمن الملک اليوم للہ الواحد القہار، لمن الملک اليوم
اللہ تبارک و تعالی دے حضور بندے اپنی اپنی قبراں وچوں نکل کر کے اللہ دے سامنے پیش ہون گے. میرے پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو پہلے اپنی قبر مبارک وچوں میرے پاک پیغمبر باہر تشریف لیاں گے. میرے نبی دے سجیاں کھبیاں حضرت ابوبکر عمر کھڑے ہوئے ہون گے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ساری دنیا بے خوشی دے عالم دے اندر ہوئے گی. میں ویکھاں گا کل دنیا بے خوشی دے عالم دے اندر ہے. میں اللہ دے عرش دا پاوا پکڑ کر کے یا رب امتی یا رب امتی دی صدا بلند کر رہا ہواں گا. یوم میاں یوم یوم ہو سکتا ہے کسے بھلے بندے نو تذکرہ یاد آ جاوے, چیتے آ جاوے, خیال آ جاوے. جڑے بد نصیب انج کہہ کر کے گزر جاندے نے میاں اے دن مٹھا تے اگلا کس ڈٹھا, اے جگ مٹھا اگلا کس ڈٹھا. خیال آ جاوے کہ ایک دن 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 یوم والا کاری فقیر دا ہوکا, ایک دن انج دان والا ہے جے دن اللہ دے دربار اندر بندے تلیاں مل دے تے چک وڑ دے ہائے ہائے کر دے ہوئے اٹھن گے. ہائے اللہ اے دن سانو ویکھنا ہی نہ ملدا. سندر توجہ فرما, دن کیہو جیا دن؟ پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میاں 14 طبقہ دا امام میرا پاک پیغمبر, 14 طبقہ دا لاٹ تے سہرا میرا پاک پیغمبر, کل امت دا ہی نہیں کل کائنات دا سرتاج میرا پاک پیغمبر. سیدہ عائشہ صدیقہ اپنی بیوی رضی اللہ تعالی عنہا صلوات اللہ علیہا سلام اللہ علیہا صدیقہ کونین دے حجرہ دے اندر میرے پاک پیغمبر اپنے گھر اندر ازدواجی زندگی میرے پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میاں تیریاں زندگیاں دے اندر لہو لاب گزرے, بدماشی تے بے حیائی دے چرچے تے کسے گزرن, ساری رات وی سی آر تے ٹی وی دیکھ دیا گزر جاوے, ساری رات بے حیائی دیا فلم تے ڈائلاگ بول دیا گزر جاوے. اے بیری گھرے وی تشریف لیاندا ہے نا تے بیوی دے سامنے وی گندے ڈائلاگ ویکھ لا بندیاں دے بولدا ہے, تے بہناں دے اندر کھلوتا ہوئے پھر وی گندے بندیاں دے ڈائلاگ دے منہ تے, تے بھراواں دے اندر نکے بچیاں دے اندر بچیاں دے اندر اودو وی گندے ڈائلاگ بے حیائی والے بولدا ہے. میرے پاک محمد رسول اللہ والے ظالم نو نہ زبان بولنی آندی ہے نہ اخلاق بولنا آندا ہے, میرے نبی دی زبان نو وی گھس گیا, میرے پاک پیغمبر دے فرمان کولو وی گھس گیا. اللہ اللہ صدیقہ کونین فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا محبت نال گج کے کہہ رضی اللہ تعالی عنہا, اللہ اکبر, میرے پاک پیغمبر ازدواجی زندگی دیاں محبوبیت دیاں باتاں اپنی بیوی دے حجرے دے اندر فرما رہے نے. رحمت کونین صلی اللہ وسلم دی اچانک زبان اللہ اکبر اللہ دے ذکر تے خشیت نال کوثر و تسنیم اندر ہر وقت کھلی ہوئی زبان جڑی ہر وقت ہی بول دی ہے اللہ والی بولی بولن والی زبان. میرے پیارے پیغمبر صدیقہ کونین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا اچانک فرما دے رہے او دن کی حال بنے گا, او دن کی حال ہوئے گا جدوں لوگ اللہ دے دربار اندر ننگیاں کھلوتے ہون گے. کدی چنتا کر اس فکر دا, کدی انج دا کوڑا چھیڑا بھی بات سن کہ جے دن اللہ دے دربار اندر لوگ ننگے کھلوتے ہون گے. حفات عرات اللہ اکبر صدیقہ کونین نے سنیا کہ میرے پاپ اکبر نالے روئی جا رہے نالے محبوب دیاں اکھیاں چہرے تے برسات برسا رہیاں نے. آپ فرماندے نے عائشہ کی بنے گا او دن اللہ دے دربار اندر, تے صدیقہ فرماندیاں نے میریاں بھی چیخاں نکل گیا. میں عرض کیتا اللہ دے پاک پیغمبر جی اللہ دے دربار اندر ننگیاں, فرمایا ہاں عائشہ مینوں قسم ہے رب دی لوگ قبراں وچوں اٹھدے آن گے, قبراں وچوں باہر نکلدے آن گے. اللہ اکبر, تے اللہ دے دربار اندر ننگیا کھلے ہوئے. میں عرض کیتا محبوب جی اللہ دے پاک پیغمبر جی ایک دوجے بنے کیویں ویکھن گے, بے ہوش ہو جان گے, کیویں کی حال بنے گا ایک دوجے نوں اس حالت اندر ویکھ کے کی بنے گا. او لوگو جیویں تہاڈے ذہن اندر بات آئی ہے کہ کیویں دی بات کی بنے گا,
میرے پاک محمد رسول اللہ نے فرمایا عائشہ او دن ایک دوجے ونے ویکھنے دا ہوش ہی کدوں کھوئے گا او دن تے حال ہوئے گا یوم یوم والیاں آیا تا گردا چلا جا یوم یوم ترون خا تذهل کل مرضعت عما ارضعت وتذر کل ذات حمل حملها وتر الناس سکارا وما هم بسکارا ولكن عذاب الله شديد دعائی دعائی یوم ترونھا جے دن لوگاں نو تو ویکھے تے ویکھ کر کی بنے کی حال ہویا فرمایا لوگ بے ہوش ہو کر کے ڈگ ڈگ جان گے کی سمجھنا ہے بے خودگیاں دا نشہ ہوئے گا فرمایا نا نا فرمایا ولکن عذاب اللہ شدید لوگ اللہ کے عذاب دی سختی دی وجہ کر کے ماواں اپنے بچیاں نو دودھ پلانا بھول جان گیاں یوم یوم فقیر کاری دا ہوکا یاد رکھی حمل والیاں دے حمل ضائع ہو جان گے ماواں بچیاں کولو دور بچے ماواں کولو دور پھر سمجھی ذرا یوم یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ ماں بچے کولو بچہ ماں کولو ماں دھی کولو دھی ماں کولو دور بھج رہا ہے دوست دوست کولو باپ بیٹے کولو بیٹا باپ کولو دوست دوست کولو سجن سجن کولو کوئی نزدیک نہیں آ رہا یوم یفر المرء کوئی نزدیک نہیں آ رہا ہور ذرا مقام سن اللہ کرے دل یاد الہی وچ بے اٹھن اکھاں پر نم ہو جان اندیاں آیاتاں سن سن کر کے ذہن و دماغ اندر اس بڑے دن دی چنتا دا خیال پیدا ہو جاوے فکر پیدا ہو جاوے کہ میری زندگی ڈنگراں ڈھوراں واکو نہیں ہے بلکہ منو اللہ نے دنیا تے کار مختار بنا کر کے لیسا لیل انسان اللہ ما سا کہہ کر کے بھیجیا ہے میں اس دن دے واسطے اپنے آپ نو تیار کرنا تھا جے دن اللہ دے دربار اندر میری پیشی ہوئے گی ایک ہور واس تھوڑا جتنا ہور جاؤں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کی بنے گا اس دن جے دن مولوی اللہ دے دربار اندر پیش ہون گے اللہ اکبر اللہ کولو دعا کر اللہ اپنی رحمت نال اپنے فضل نال خطیباں نو مولویاں نو عالماں نو اللہ ہدایت عطا فرمان تین بندے اس دن اللہ دے دربار اندر پیش ہیں اللہ پوچھدے نے او مولوی جی او علامہ قاری صاحب حافظ صاحب صوفی صاحب کی لے کر کے آیا ہے اے کہے گا اللہ میں تے ساری ساری رات صبر کردا دن رات صبر کر کر کے تیرے دین دیاں تبلیغاں کردا تیرا دین لوگاں تائیں قرآن پہنچاندا باز کردا سنی ذرا میرے ویرا اللہ دی طرف ارشاد ہوئے گا الزما بلی جامی یوم یوم الزما بلی جامی یوم القیامت من النار یوم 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 اس مولوی دے منہ اندر اگ دی لگام چڑھا دیو فرشتیاں نو حکم ہوئے گا اے دہائی دے وے ہائے اللہ میں تے تبلیغاں کردا تے واضح کردا تے جلسے کردا رہا ارشاد ہوئے گا ہاں اسے کر کے نا کہ لوگ تینو حضرت صاحب آکھن قاری صاحب آکھن مولانا بالفضل اولانا آکھن شیخ الکل مالک الفل بالکل آکھن اس کر کے تو دنیا تے واضح کردا رہا اس دن دا اج دن اندر تیرا ذرہ برابر بھی کوئی حصہ نہیں جے اللہ توفیق دے وی کوئی کلمہ کہن دی کسے نو کلمہ حق کہن دی تے دین دے مبلغ دی شان اے ہے کہ سارے بندیاں نو میرے نبی دے حوض کوثر دے جام جڑے ستاریاں نالوں زیادہ حوض کوثر دیاں مسافتاں مخینے نالوں زیادہ میرے پاک نبی دے صحابہ پکڑ پکڑ کر کے حوض کوثر دے جام پکڑا رکھن گے مگر دین دے مبلغو دین دی کوئی بات کہن والے ہو میرے نبی دی سنت دی کوئی بات کہن والے ہو اللہ توفیق دیتی جے تے سن لو حضرت اپنی لپ مبارک کہنا سب
سبحان اللہ میرے نبی جام بھر کے نہ گلاس بھر کے نہ آپ ہورا بھر کے نہ صحابہ دے ہتھوں نہ بلکہ حضرت اپنی لپ ایں کر کے حوض کوثر وچوں بھرن گے اور دین دے مبلغ نو بلا کے اودے منہ نہ لا دین گے اللہ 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 ایڈا احساس ایڈی عزت خے دین دی کوئی بات کہن والے نو ویکھنا دنیا جہان اندر بےہودگی دی دعوت دینے والے بے حیائی دی دعوت دینے والے ہر ادارے دا ہر فرد اپنی جگہ تے بےتاب ہے اللہ سو اکبر غور کیتا ہے کدی کہ نائی دے حجام تک تسی حجامت بنوان جاؤ او نالے اپنا اس طرح پھیری جائے گا نالے گلاں کیتی جائے گا اور دسی جائے گا کہ فلانی فلم بڑی چنگی ہے فلانی جگہ تے فلانا بے حیائی دا اڈا بڑی کامیابی نال خم کنار ہے فلانی وی سی آر دی دکان تے بڑی اچھیاں بے حیائی دیاں فلماں ملدیاں او نال ہی تبلیغ فرمائی جائے گا قصائی دی دکان تے گوشت لین جاؤ او چھری چلائی جائے گا نالے نال اپنی تبلیغ کیتی جائے گا تینوں شرم آندی ہے پاک محمد رسول اللہ دی دعوت دیندے ہویاں حضور دی سنت دے مطابق کسے نوں دیکھو یا او اللہ والیا جہنم دی اگ تو بچ جا ڈاڈا دن ہی اللہ دے دربار وچ پیشی دا اللہ کولو ڈر جا باز آ جائے زندگی کولو تینوں کس بات نے اس بات اتے شرم دی دلائی ہے آر دلائی ہے تیری زبان مبارک وچ اللہ رسول دی بات کیوں نہیں نکل دی اور تینوں اس بات تے کدی خیال نہیں آیا کہ تو اتنا ہی صرف کہہ دے کہ میرے محمد دی سنت تے عمل کرو اللہ پاک تینوں قیامت والے دن دین دے اون مبلغاں وچ اٹھا گے کہ جنہاں نو میرے پاک محمد کریم مینوں قسم خے پاک اللہ دی میرا پاک محمد کریم حوضِ کوثر دا جام نہیں بک بھر کر کے اس مجدین دے مبلغ دے منہ نہ لا دے سبحان اللہ مگر نال او دا حصہ اے بھی یاد رکھنا الزم بلی جانی یا اللہ میری توبہ لکھ وار توبہ الزم بلی جانی یوم القیامت من النار پھر ویکھنا مجاہد بھی اللہ دے دربار اندر جہاد کرن والا غازی لڑن والا شہید ہون والا اللہ فرمان گے کی لے کے آیا ہے اکھ گا جان دا نذرانہ لے کر کے آیا کہن والا کہے گا ہاں تو اس کر کے لڑدا سے لوگ تینوں مجاہد تے غازی دے الخاب دین تیرا میری رضا اندر تے کوئی حصہ نہیں سی اسی طرح میاں مال خرچ کرن والا اولاد دے بعد اگر کوئی چیز ہے تو مال پیارا لگدا ہے نا کیویں سنبھال کر کے رکھ دے ہو مگر اللہ والے ہو قیامت والے دن مال خرچ کر کے دنیا ہوتے تے ناموریاں واسطے فلان صاحب حاجی صاحب صوفی صاحب شیخ صاحب حضرت صاحب فلان صاحب بڑا خرچ کرنے والے صاحب بڑے سخی بڑے اپنے آپ نو سخی مشہور کران والے اللہ فرمان گے جا جہنم اندر تیرا میری رضا واسطے کوئی حصہ نہیں سی سنی ذرا یوم قرآن مجید دی آیت پڑھا اللہ کرے دل خل جان تھوڑے جی اپنی جگہ تو میرے پاک نبی نے فرمایا بندہ ایک گناہ کردہ خے تے او دے دل تے چھوٹا جتنا زنگال دے میں ذرہ جتنا حصہ چمٹ دے پھر توبہ نہیں کردہ گناہ کولو دوری اختیار نہیں کردہ اصلہ و تبینو اصلاح نہیں کردہ اصلاح ظاہر نہیں کردہ اصلاح نہیں کردہ توبہ نہیں کردہ اللہ نال صلح نہیں کردہ اللہ دے حضور توبہ نہیں کردہ او پھر دل دا نقطہ جمعیا ہویا بڑھدا چلیا جاندا ہے بڑھدا چلیا جاندا ہے حتی کہ یس دیو کما اس طرح جویں لوہا سنگ لوہے نو سنگال کھا جاندا ہے ایویں دل والی آباد دنیا تے روشن دنیا نو نورانیت نو جگمگ جھلمل نو نورانی کرنا تے سو پاشیاں نو ایویں گناہ کھا جاندے نے جویں لوہے نو سنگال کھا جاندا ہے او وقت میرے ویرو آن کولو پہلا کہ دلاں تے زنگال گناہ دا کھاندیاں گناہ اس قابل ہی نہ چھڑے کہ کہے کہ اسی تے مسیتی گئے کدے نہیں آ اس وقت آن کولو پہلے آؤ کاری فقیر دا ایک ہوکا سنو یوم جڑا یوم تسی نماز اندر آ دیو مالک یوم الدین او ہوئی دن ہلا دین والا دن سنی ذرا قرآن فرمایا یوم تبیض وجوہ وتسود وجوہ
يوم تبيض وجوه وتسود وجوه وأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون يوم تبيض وجوه دن يوم کوئی پوچھے کہ اج تہاڈے کاری نے کی آواز کیتا کہنا یوم کردا سی ایک بڑے دن دی بات کردا سی یوم یقوم الناس لرب العالمین جس دن دے اندر اللہ دے او دن جی دن لوگاں دے کئیاں دے چہرے سیاہ تے کئیاں دے چہرے سفید سفید چن نالو زیادہ سفید اور سیاہ سیاہی انج دی جڑی دورو نظر آوے اللہ اما الذین اسودت وجوہم اکفرتم بعد ایمانکم سیاہ چہرے والے نو کہا جائے گا او ظالمو ایمان لیا کر کے پاک محمد دے امتی کہلا کر کے اللہ دی توحید تے ایمان لیا کر کے موحد صدا کر کے بدتاں کولو دور رہ کر کے رات دن توحید توحید والے رات دن سنت سنت والے لوگاں اندر اپنے آپ نو مشہور کرا کر کے کیتا کیجے کرتوت کیڑے کیتے جے جو اللہ دے دربار اندر منہ کالے ہو کر کے اٹھ پے جے منہ کالے لے کے اللہ دے دربار اندر پیج جے اللہ اکبر کفر تم بعد ایمانکم یاد رکھیا کر ضروری نہیں مشرک پکڑے جان کافر پکڑے جان بدتی پکڑے جان ضروری نہیں اے بھی ضروری ہے کہ مسجداں دے مولوی پکڑے جان اللہ میری توبہ خطیب پکڑے جان قاری پکڑے جان حافظ پکڑے جان حاجی پکڑے جان نبھاسی پکڑے جان قرآن دیاں تلاوتاں کرن والے پکڑے جان اے ہاتھ بنیا کر تے ڈریا کر اللہ دے دربار اندر عرض کیتا کر جے ایمان عطا فرمائی عقیدہ توحید عطا فرمائی جے مہربانی کیتی ہو مینوں پاک محمد دا امتی بنائی جے مہربانی کیتی ہو صحابہ دی عظمت منن والا بنائی ماں عائشہ صدیقہ دے دوپٹے دے قدس تو امانت سمجھ کر کے اللہ مینوں اپنی رحمت نال اپنان والا بنایا ہے تے مہربانی فرمائی اللہ مینوں جنم دی دعا تو بھی محفوظ فرما لئی پھر سمجھ میرا بھائی اللہ اکبر اکفرتم بعد ایمانکم اکفرتم بعد ایمانکم کیا کفر کردے سو ایمان لیانے دے بعد اللہ دیاں نعمتاں دا انکار کردے سو اللہ اکبر اللہ دی توحید دا مذاق اڑاندے سو نبی صلی اللہ علیہ وسلم نو رسول من کے بدتا کردے سو اللہ دے دین اندر چوریاں تے ڈاکے تے مکاریاں اجاریاں نال چلو جی جی کھو گیا چلو جی جی ہویا کہہ کر کے پاک محمد دی شریعت دا مذاق اڑان والے ہو اکفرتم بعد ایمانکم اللہم لا تجعلنا منہم اللہم بد نصیبہ وچ سانو داخل نہ کری جنہاں نوں انج دی آواز پینی ہے فرمایا فذوقوا العذاب بما کنتم تکفرون چکھو چکھو اللہ دا عذاب چکھو دوجہ بھی نال سن لے وَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ فَفِي رَحْمَتِ اللَّهِ اللہم اجعلنا منہم اللہم نبی چسانو داخل فرمائے جنہ تر وہ تیری آواز آ رہی ہوئے سلام قولا من رب الرحیم ففی رحمت اللہ ہم فیہا خالدون صدا رب دی رحمت نال میں عرض کرنے لگا فرمایا وَإِذَا الرُّسُلُ اُقِّتَتْ یوم اجلت یوم پڑھتا جا لیوم الفصل وما ادراک ما یوم الفصل ویل یوم اذ للمکذبین جب اللہ کے دربار میں رسول کھڑے ہوئے ہون گے یا رب سلم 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 دی آواز اٹھے گی
حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے دربار اندر کھڑے ہونگے تے اللہ تبارک و تعالیٰ دی طرف ارشاد ہوئے گا یا عیسیٰ ابن مریم انت قلت للناس اتخذونی و امی الہی من دون اللہ قال سبحانک حضرت عیسیٰ علیہ السلام نو اس دن اندر جس دن دی چنتا تے فکر دا باعث ہوئے اوہ دن جتے اس قرآن اندر آوے اوہ تے تذکیر مراد ہے یا تذکیر بھی ایام اللہ یا تذکیر بھی آلہ اللہ یا اللہ دیا نعمتاں دا ذکر یا گزرے خوئے یا آن والے دنہ دا ذکر تے فرمایا اس کیا مطلب یوم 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 اس دن دا فکر کرو جس دن حضرت عیسیٰ بھی اللہ دے دربار اندر کھڑے ہونگے اللہ فرمانگے یا عیسیٰ ابن مریم اے عیسیٰ ابن مریم لوگاں نو تسی کے خاصی میں خدا دا بیٹا تھا میری ماں خدا دی بیوی ہے اے اللہ نال شرک دا عقیدہ تسی دسیا سی اللہ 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 ذرا غور تے رکھ کیا دل حل نہیں جاندا انسان اپنی جگہ تے سوچن تے مجبور نہیں ہو جاندا کہ او دن کیہو جا پیشی دا دن ہے جے اللہ نبیوں کولو ان دے امتاں دے بارے دے اندر امتاں کولو پچھن دی بجائے پہلے اللہ نبیوں کولو پچھن کے اللہ نو پتہ نہیں ہے اس بات دا کہ قوم نے امت نے شرک کیتا ہے تیرے اندر نبی دا قصور کوئی نہیں ہے مگر اللہ عقیدے دی وساخت واسطے اپنی توحید دا پریرا بلند کرن واسطے اس بڑے دن دی پیشی دا تذکرہ یاد دلان واسطے اہمیت پیش نظر اللہ نے فرمایا یاد کرو اس دن نو جے دن عیسیٰ ابن مریم نو اللہ کہنے گے یا عیسیٰ ابن مریم ان لوگوں نو شرک تسی دسیا سی ایویں طرح یاد رکھنا جویں حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے دربار وچ جواب دین گے نا ایویں میرے پاک محمد رسول اللہ وی اللہ دے دربار وچ ایویں دا ہی جواب دین گے فرمایا قال سبحانك ما يكون لي ان اقول ما ليس لي بحق ان كنت قلته فقد علمت تعلم ما في نفسي ولا اعلم ما في نفسك انك انت علام الغيوب جو مولا کریم نے بیان فرمایا سورہ یاسین اس حد تک تے متعارف ہے کہ ایدے نال مردہ فوت ہونے والا بندہ جلدی اللہ دے دربارے پہنچ جاندا ہے کدی اس طرح بھی پڑھ نشان دہی میں کراں تے غور تو کر ذرا فرمایا ومتاز الیوم یوم کہلے یوم کہلے مانا اکو ہے ومتاز الیوم یوم یوم ایوہ المجرمون سب بھری ہوئی ہے مسجد بھری ہوئی ہے نمازیاں دی اور نمازیاں دے وچ ایک جتی چور بھی آ کر کے بیٹھ گیا کوئی یونٹ چھپان والا بھی مسجد دی بے حرمتی تے بے عزتی کرن والا بیٹھ گیا باہروں پولیس والا آیا آواز دے کر کے آدھا فلانے بدماش چور چکے ان نمازیاں دے اندر تیرا کیڑا کم ہے اٹھ باہر آ میں تیرا انتظار کردا ہاں اسی طرح ہی ذرا ذہن اندر لیاؤ کہ سواں لوگ نیکاں لوگاں دیاں کھڑیاں نے اور اللہ آواز دے کر کے کہن گے ومتاز اليوم ایوہ المجرمون مجرمو بدکارو بے حیا میرے نبی دے گستاخو میرے نبی دا کہا نہ مننے والے ہو میری توحید دے باغیو نکل جاؤ ان پاک لوگاں وچوں الگ ہو جاؤ کی حشر ہوئے گا کی حال ہوئے گا اس دن دے آن تو پہلے پہلے اجو ہی فکر شروع کر دے اس دن دی پیشی دا پھر اللہ پوچھن گے کی کر کے ہے کہ تے میرے نال ظالمہ دنیا تے جا کر کے شرک تے نہیں کردا رہا اے شرک جڑا جانور نو وارے نہ ہوئے اے شرک ایک دوجہ نال شرک کرنا جانوراں تے عورتاں تک وارے نہ ہوئے تے میں رب دی ذات نال شرک کرنے والے ہاں کہ تے شرک تے نہیں کر رہا اے سمجھے گا جی دنیا تے لوگاں نو مکاریاں تے چالاں تے بے حیائیاں نال مسئلے چھپا چھپا کر کے لوگاں نو دھوکے تے فریب دیندا سا اج بھی شاید ایویں ترے گالاں گلاں دے کر کے چھپ جاواں اور اپنی لاپ نو لکا کر کے لے جاواں گا
کہے گا قالو واللہ ربنا ما کنا مشرکین. اللہ تیری قسم اسی تے کدی شرک کیتا ہی نہیں سی. تے پھر اس دن کا خیال کر جڑا یوم اج میں چھیڑے. فرمایا الیوم نختم علی افواہہم اليوم يوم يوم اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون يوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سليم. الله اكبر. اللہ فرمان گے منہ تے مہر لا دیو. انو بک بک کرنے دی بھی میری بارگاہ اندر اجازت نہیں ہے. بک بک بھی مت کرے. بوہا تے مہر لگ گئی. اللہ ہتھاں نو بلان گے, پیراں نو بلان گے, مولا چمڑے نو بلان گے. رب کعبہ دی قسم گے قرآن مجید دی زیر و زبر اندر شک کرنے والا بندہ بےمان مرتد ہے, دائرہ اسلام تو خارج ہے. جنہیں ان آیاتاں دے اندر شک نہیں ہے, اینے رب دے اس نظام اندر شک نہیں ہے جس دن ہتھاں پیراں نو اللہ بلوا کر کے چمڑے نو بلوا کر کے حساب لین گے. ایک ذرا فکر کن بات میری طرف بچ والے کرنا. جیڑا رب قیامت والے دن منہ بند کر کے مہر لگا کر کے زباناں نو بند کر کے ہتھاں نو بلائے گا, ہتھ بولن لگ جان گے, ہتھاں نو بولن دا بل آ جائے گا, زبان بن جان گے, بندے دے گزرے ہوئے اعمال ذکر کرن لگ جان گے, یا پیر بولن لگ جان گے, چمڑا بولن لگ جائے گا. او رب ہن اس حالت اندر انج بیٹھیاں بیٹھیاں بھی کر لینے تے قادر ہے یا نہیں؟ سارے محبت نال اس سوال نو ذرا غور نال پھر سمجھو. جڑا رب قیامت والے دن انج کر لینے تے قادر ہے, او رب ہن بھی انج کر لینے تے قادر ہے یا نہیں؟ ہے. او دی قدرت اندر کوئی شک نہیں ہے, مگر او دا احسان من جڑا تینو دنیا وچ ذلیل نہیں کردا. او دا احسان من جڑا تینو بندیاں وچ ذلیل نہیں کردا. او دا احسان من جڑا کاری نو بندیاں وچ نمازیاں وچ مقتدیاں دے سامنے ذلیل نہیں کردا. وگرنہ میرے ورگے کئی بدلے بھگت, تیرے ورگے کئی سفید پوش پال بھر اندر ذلیل ہو کر کے جان مسجد اندر سواد اندر بیٹھے ہویا کسی دے ہاتھ بولن لگ جان, کسی دے پیر بولن لگ جان, کسی دا چمڑا بولن لگ جاوے, حشر کی ہو جاوے. تے پھر احسان من اس رب مہربان بندیاں وچ مینوں تینوں ذلیل نہیں کیتا. پتہ دیا سو سمجھا چھڑیا سو کہ میں انج کر لینے تے قادر ہاں, مگر مہربانیاں وچوں اک میری مہربانی اے بھی یاد رکھی کہ میں تینوں دنیا وچ بندیاں وچ ذلیل نہیں کیتا. تے پھر جس مہربان نے مینوں تینوں بندیاں وچ ذلیل نہیں نہ کیتا, ہاتھ بن کے کہا کر, عرض کیتا کر, تے رو پیا کر, آنسو سٹ کے گرا کے رو کے عرض کیتا کر, جے بندیاں نو بندیاں وچ ذلیل نہیں کیتا ہی تے قیامت والے دن اپنے دربار وچ بھی اللہ مینوں ذلیل نہ کری. اللہ اپنی مہربانی نال مینوں عزت عطا فرمائی. جے دنیا تے میرے عیباں تے پردے رکھی گیا ہے تے اے پردے قیامت والے دن بھی رکھ کر کے اپنی رحمت نال اپنے فضل نال اللہ مینوں ذلتاں تو خواریاں تو محفوظ فرما لے. اللہ اکبر. یوم میں عرض کر رہا بھائی, میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلے اللہ دے دربار اندر اللہ دے عرش دا پاوا پکڑ کر کے میں کھڑیا ہوواں گا, یا رب امتی دی صدا عرض کراں گا تمام انبیاء علیہ السلام کول, ساریاں امتاں وحشت دے عالم دے اندر کی پوچھ دے ہو میاں؟ اللہ اکبر. اس وحشت دے عالم دے اندر اذا السماء انفطرت واذا القواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا العشار عطلت واذا الوحوش
حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا المحوضة سهلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت إذا السماء انشقت وأذنت لربها وحقت إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة الله أكبر او دن جے دن آسمان لپیٹ دیتا جائے گا وہ پہاڑ روئی دے گالیاں ترے اڑ رہے ہون گے سمندر خشک ہو جان گے اور زمین تانبے وانگو سرخ ہو رہی ہوئے گی لوگ اپنے پسینے اندر شراب بور ہو رہے ہون گے اپنے اپنے گناہ اندر غرق ہو رہے ہون گے میرے پاک محمد رسول اللہ نے فرمایا میں یا رب امتی دی صدا عرض کراں گا تمام انبیاء حضرت آدم علیہ السلام کو آپ سیدہ ولد آدم ہو اللہ اکبر تمام کائنات دے ابا جی تے بابا جی ہو اسی سارے تہاڈے کول آئے ہاں اللہ دے دربار اندر چل کر کے عرض کرو اللہ حساب و کتاب شروع فرما تیرے بندے پریشان ہو رہے نے حضرت آدم رو کر کے کہن گے نانا بھائی میں تے پہلے ہی سلم اللہ میری جان دی سلامتی میں تے سلم پہلے کہہ رہا ہاں اخ تسی کسی اور کول جاؤ میں آ گندم دا دانا کھا کر کے بخشت وچوں نکال دیتا گیا کسی اور کول جاؤ حضرت نوح علیہ السلام کول آپ ثانی آدم ہو آپ دوسری دوا تمام امت تمام کائنات دے بابا ہو حضرت فرمان گے نا خلف تے نا فرمان بیٹے مشرک پتر واسطے دعا کر کے جھڑکا بیٹا سا لا تسالنی ما لیس لک بہ علم انی احسک ان تکون من الجاہلین نانا کسی اور کول جاؤ تمام انبیاء کٹے ہو کر کے مختصر کر میاں میرے پاک محمد رسول اللہ کو لانگے میرے پیارے نبی نے فرمایا نا فخرا کوئی فخر دی بات نہیں خے اے اللہ نے مینوں اعزاز نصیب فرمایا ہے عزت نصیب فرمائی خے کہ میں سارے نال کٹیا ہو کر کے اللہ دے دربار اندر جاواں گا مگر امتیو میرے پاک پیغمبر اللہ دے دربار اندر سجدہ فرمان گے کی کرن گے ذرا بول کے دس کی کرن گے سجدہ فرمان گے امتاں دا لاڈ پیغمبر اللہ دے دربار تے سجدہ فرمان گے کائنات تے 14 طبقاں دا امام میرا پاک محمد پورے انبیاء دا سید الانبیاء سید الاولین والآخرین میرا نبی اللہ دے دربار اندر سجدہ فرمائے گا امتیو یاد رکھیا کرو رب لڈیاں پانے نال نہیں جے بنیندا ڈھول مارنے نال کوئی نہ دکڑے کھڑکانے نال نانا بھائی واجھے بجانے نال نانا بھائی اللہ راضی ہوندا جے نا تے سجدیاں سر سجدیاں رکھ کر کے سجدیاں پین نال رب راضی ہوندا اے اللہ اکبر بندیاں نے راضی کرن دیاں ترکیباں اپنیاں بنا لیاں رب والی چھڑ دیتی ہے اللہ راضی ہوندا ہے تے سر سجدیاں وچ سر سجدے وچ رکھن نال رون نال رب راضی ہوندا ہے بد نصیب آکھدا ہے کہ رب راضی ہوندا ہے تے بے بدتاں کرن نال اپنیاں طرفوں بنائیاں ہوئیاں گلاں اپنیاں طرفوں بنائیاں ہوئیاں باتاں ذکر کردا چاہ رہیا ہے آدھا رب راضی ہوندا ہے تے میریاں گلاں بنائیاں نال راضی ہوندا ہے
ہے. اللہ دے نے نا میں راضی ہونا تے اپنی گل دسی ہوئی نال راضی ہونا, میں او دے نال راضی ہونا جڑا میرے دربار تے سر سجدے وچ سٹ کے یا ربی سبحان ربی العالی کہہ کر کے سجد تو وجہی للذی فطر السماوات والارض خلیفہ کہہ کے مینوں راضی کردا ہے. رب سجدیاں نال راضی ہوندا ہے, رب بدتاں نال راضی نہیں جے ہوندا. پر ایک کہو جیاں بنا لو, اج اگلے سال چار تے اگلے سال دس بناتا چلا جا, مگر رب راضی. میرے پاک محمد نے فرمایا سجدے نال ہوندا ہے. اج تہانوں اس دن دی اہمیت دے بارے دے اندر واس سن دیا. اللہ دی رحمت مہربانی نال جو وقت گزریا اللہ قبول فرمان. اس دن دی اہمیت لوگاں دے نزدیک اج دے دن دی بھی ایک اہمیت ہے, اور اوندا نام رکھیا ہویا ہے کونڈیاں والے دن دی عید. ایک بندہ مینو کہن لگا کیا کونڈے قرآن چ نے, قرآن مجید میں اگے رکھیا, میں آخیا کڈ کے وخا کتھے پئے ہوئے نے. اللہ ہدایت دے, کونڈے اس بندے دے کونڈے ہی کونڈے نے جڑا اج دے دن کونڈے کردا ہے. اج دا دن 22 رجب المرجب ہے, تاریخ دے اس اسلام دے ہیرو سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا یوم وفات ہے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اج دے دن فوت ہوئے. تاریخی جرنیل نو اہمیت حاصل ہے. 90 لاکھ مربع میل تے جس دے دور اندر اسلامی جھنڈا لہرایا. فاتحہ شام سیدنا امیر معاویہ, خال المسلمین سیدنا امیر معاویہ, کاتب وحی سیدنا امیر معاویہ. میرے نبی نے این چولی اٹھا کر کے جدے متعلق فرمایا اللہم جعلہ ہادیا مہدیا, یا اللہ معاویہ نو خود بھی ہدایت والا بنا, اللہ معاویہ دی طرفو دوسری دنیا نو بھی ہدایت دا ذریعہ بنا. اللہ اکبر. او امیر معاویہ, امیر المومنین امیر معاویہ دا یوم وفات ہے. امیر معاویہ دے گستاخ لوگاں نے, صحابہ دے دشمن لوگاں نے اس دن نو عید دا دن بنایا جس دن دا یوم وفات سی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. اور جاہل ملانے نے اپنے کھان پین دا دن بنایا جے دن وفات سی سیدنا یوم امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا. لوگاں دے نزدیک کھانے دے بھی اصول وکھرے, مسلمانہ دے اصول وکھرے. مسلمان مل بیٹھ کر کے کھان, اس کھانے اندر رب دیاں برکتاں. انہوں نے کیا ایک مخصوص طریقے نال انہیرے انہیرے حلوہ شریف بنایا جاوے سبحان اللہ, اور بنا کر کے ترو تر حلوہ وہ دو تے چادر بچھا دیتی جاوے, پھر گنتری کھان والیاں دی اتنی ہوے, اتنے کھا کر کے اٹھ جان, پھر اتنی گنتری تشریف لے آوے. اے طریقہ ہے اج دے دن حلوہ مبارک کھانے دا. مگر کدی بے نصیب بے غیرت سنی کہلان والے نو اے غیرت کدی نہیں آئی کہ اے اس اسلام دے جرنیل میرے پاک محمد دے اس برادر نسبتی سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ دے بھائی دی یوم وفات ہوتے اس دے پاک ہونے تے خوشی منائی. چند بد نصیب اور فرعون نسل, یہودی نسل, عیسائی نسل لوگاں نے اس دن تو اس دن دا نام کونیاں والی عید بن گیا لوگاں دا. لوگو اللہ کو لو ڈرو, اللہ کو لو حیا کرو, خدا دا خوف کرو, اپنی طرف رب راضی کرنے دیاں کوششاں مت کرو. رب راضی کرنے دی کوشش او کافی واپی ہے جو اللہ نے اپنے پاک محمد نے سکھائی اور میرے محمد نے پوری دنیا تے فرمائی. اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمان. اگلی دفعہ 15 فروری دا اعلان ذرا حج صاحب آنا. انشاءاللہ یہو یوم والا باز کرانگے, یوم والا واز انشاءاللہ تسی اگلے جمعے بھی یا اس تو اگلے جمعے سنو گے. 15 دا اعلان کر نہیں ہوتے جان. اہل علم لوگاں نو سب تو بڑا جس صدمے نال دو چار ہونا پیا ہے او حضرت شیخ الحدیث مولانا محمد عبداللہ صاحب بیرووالوی دار القرآن والے استاد فوت ہو گئے. انا للہ وإنا إليه راجعون. وہ حضرت جن دے فیض کو لو فیض یاب ہونے والے شاگردوں دی تعداد سینکڑیاں دی تعداد ملک اور بیرون ممالک قال اللہ قال الرسول دا پیغام دے رہے ہیں,
جنہاں دے عظیم شاگرداں وچوں حضرت مولانا عبدالرحیم اشرف صاحب، حضرت میاں فضل حق صاحب، مولانا سید احمد صاحب چنیوٹی، مولانا داود، اس طرح دیگر علماء کرام انہاں دے باقیات الصالحات وچوں ہیں. اللہ پاک انہاں دے درجے بلند فرمان. یقیناً ایک پاک روح، یقیناً ایک نیک روح سن ساڈے کولوں چلے گئے. اللہ پاک انہاں دے درجے بلند فرمان، مغفرت فرمان. پسمندگانوں مولانا عبدالرحمان، محمد اسحاق، محمد داود، دیگر انہاں دے پوتیاں، انہاں دے داماد سب سمیت اللہ صبر جمیل عطا فرمان. اللہ کروڑ کروڑ جنت الفردوس. حاجی صاحب نے خوشخبری سنائی ہے، دل بہ نکلیا ہے ان دے واسطے، دعا واسطے. اللہ پاک بھائی انہاں بڑی برکتاں عطا فرمان. کچھ دوست ہوندے نے کہ اپنا نام کہن دی اجازت نہیں دیندے، تو بہرحال اللہ پاک اپنی رحمت فرمان، اللہ پاک انہاں برکتاں عطا فرمان. اے ساڈے حاجی محمد شریف صاحب، شیخ محمد شریف صاحب، انہاں دی والدہ محترمہ حاجی محمد صدیق، محمد رفیق، عبد اللطیف صاحب، میاں رشید صاحب، عبد المجید سمیت ان دی والدہ محترمہ شیخ محمد جمیل، یا انہاں دے دیگر بھائیاں دی دادی محترمہ بیمار خین، اللہ پاک انہاں نوں صحت کاملہ آجلا جلد اللہ اپنی رحمت مہربانی نال اپنے فضل نال صحت یابی عطا فرمان. کی وجہ کیا ہے کہ فرقہ بازی کیوں ہے؟ بیٹا فرقہ بڑے قاف نال لکھیندا ہے، نکے قاف نال نہیں لکھیندا. ہن بڑے قاف نال لکھیا تو میں تینوں جواب ضرور دیواں ہاں. اللہ کولو دعا ہی کرنے ہاں کہ اللہ اپنی رحمت نال جویں سانوں ایک رب، ایک رسول، ایک قرآن، ایک کعبہ مننے دی اللہ تو توفیق عطا فرمائی ہے. اپنی مہربانی نال اللہ سانو فرقے بازی تو بھی محفوظ فرما، فرقہ فرقہ واریت خون کولو اللہ اپنی مہربانی نال سانو سارے مسلمانوں محفوظ فرما.